ویکھ تاڑی لوکاں دی وجائی ہووے۔ پہلا پوائنٹ لیا کے جدوں آن ہنیاں تے کھڑدا، فیر دل گبھرو دا اڑ جوں اڑ جوں کردا۔ فیر 310 بھوپال والی دی دھرتی، مظفر مہر، سوہنا پت رائیاں دا پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ دوئے پاسے کہندے ایکم دی ٹرائی۔ گبھرو کہندے ہے دلیر اٹ دا، سدھا جا کے وجدا وچ جاپھیاں۔ کلا کلا رانے دا ریکارڈ دسدا، کلا کلا رانے دا ریکارڈ دسدا۔ پوائنٹ کہندے رانے جنید دے کھاتے۔ چل وی گبھروآ پا ذرا کبڈی۔ فاروق قصائی پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ پورے چار یودھے گبھرو۔ اور رانا فہد، رانا علی رندھاوے دا شیر کردا ہویا ٹرائیاں، پر جٹ، اسامے جٹ دی پئی ہوئی ریڈ کھیڈ میدان دے وچ۔ 50 گابے دی دھرتی، استاد غلام غوث دا ببر شیر۔ دوئے پاسے عرفان بھٹی دیاں ٹرائیاں چلدیاں پئیاں۔ او جوڑ پان دی کردا ہویا کوشش، پر پوائنٹ کہندے اسامے جٹ۔ کبڈی پاؤن واسطے کہندے مظفر مہر کھیڈ میدان دے وچ۔ دوئے پاسے شانی گجر، او بھکھی والا گجر اج کہندے ویریا پھردا۔ پہلے میچ وچ سرے دے بھائی فریاد تاری دا شیر پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ اویس بسرا، او پوائنٹ اویس۔ چل وی فاروق قصائی، قصائی دی پئی ہوئی اے کبڈی کھیڈ میدان دے وچ۔ چل وی قصائیا پا ذرا کبڈی۔ پورے چار یودھے گبھرو، دیکھدے وی کیہدے نال ہوئے گی ٹکر، ٹکر دیکھنی پینی آ۔ تن کھیلے تے جشیلے کھیڈن کھیڈ کبڈی دی۔ ہک یودھے لال میدانی بوریاں پاؤندے نیں۔ راجے کھیڈے گرم خون ہے چڑھدیاں عمراں دا۔ گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں۔ لو پوائنٹ کہندے فاروق قصائی دے۔ وی رانا جنید سوہنیا پا ذرا کبڈی۔ پورے چار یودھے گبھرو، 310 بھوپال والا کبڈی ٹیم دے جیہدے چار چیتے۔ او منڈا چمبڑیا نال، پر پوائنٹ کہندے جنید دے کھاتے، پوائنٹ رانے جنید دے کھاتے، پوائنٹ حافظ اختیار فریاد، رانا زبیر ایکم تے بھالو جٹ، شانی گجر، رانا فہد کرے گا ٹرائیاں، پر پوائنٹ دیکھنا پئے گا۔ اسامہ جٹا پا دے ذرا کبڈی۔ اسامے جٹ دی پئی ہوئی اے کبڈی کھیڈ میدان دے وچ۔ بھائی پچھے ہو جو، مہربانی، میچ دیکھو۔ اسامہ جٹ، دوئے پاسے عرفان بھٹی کردا ہویا ٹرائیاں۔ بھاراں دے وچ پائے گا کبڈی۔ دوئے پاسے شانی گجر، او گجراں دا سوہنا پت، شانی گجر دی ٹرائی کہ موہرے کھڑ کے حوصلہ کر کے پوتریا ساندھ سنگھ۔ کبڈی اپنے گرو دا کردے شملہ اچا۔ بسرے دی پئی ہوئی آ کبڈی کھیڈ میدان دے وچ۔ پورے چار یودھے گبھرو، دیکھدے وی کیہدے نال ٹچ ہوندا، کیہڑا ایس اڑیل بیٹھکے نوں نتھ پاؤندا۔ لو دیکھنا پئے گا، دیکھنا پئے گا۔ پوائنٹ ساڈے ریفری دا فیصلہ دیکھنا پینا، فیصلہ ڈل ہووے گا۔ اشارہ جیہدے ول، پوائنٹ اوہدے ول ہووے گا۔ اشارہ جیہدے ول، پوائنٹ اوہدے ول ہووے گا۔ ساڈے ریفری استاد ندیم شیرازی، 300 جیبے والے، اوہناں دی وسل نے اشارہ کر دینا، اوہناں دی وسل نے اشارہ دے دینا۔ اشارہ جیہدے ول، پوائنٹ اوہدے ول ہووے گا۔ اشارہ جیہدے ول، پوائنٹ اوہدے ول ہووے گا۔ لو سوہنا سجیا ہویا میدان، 310 بھوپال والا بمقابلہ حافظ فریاد تاری کبڈی کلب۔ لو سانا والا بھیڑ۔ پچھے ہو جاؤ یار، مہربانی۔ میچ آ جیہڑا بہت تگڑا شروع ہویا وا۔ فائنل، فائنل، سپر فائنل۔ چل بئی شانی گجر کردا ہویا ٹرائیاں، پر پوائنٹ فاروق قصائی۔ کھیڈ میدان دے وچ جنید دی پئی ہوئی آ کبڈی۔ پورے کہندے چار، اک توں اک ہے ودھ زہریلا۔ لو عمر بھٹی دی ٹرائی۔ دیکھنا گیا پوائنٹ ریڈر دا۔ استاد ندیم شیرازی دی وسل نے کردا کبڈی۔ پورے کہندے چار، اک توں اک ہے ودھ زہریلا۔ دیکھدے آں کیہدے نال ہوندی اے ٹکر۔ کہندا اک، دو، تن نہیں، چار آں اسیں بھرا۔ توں جیہڑا چنگا لگدا ہتھ اس نوں لا، جیہڑا چنگا لگدا ہتھ اس نوں لا۔ لو بھالو جٹ کردا ہویا کھیڈ میدان وچ چکے جام، ہوندی ہوئی بلے بلے۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ کہندے بھالو جٹ دا، پوائنٹ حافظ فریاد تاری کبڈی کلب دے کھاتے۔ چلو چلو بھرا، میچ شروع رہن دیو، مہربانی۔ بہت تگڑا میچ، سرے دی ٹکر، اک پاسے کبڈی، اسامے جٹ دی کبڈی۔ موہرے چار اے، اوہ چار، چاراں دے وچوں کون ودھ کے؟ عمر بھٹی، بھٹی کروائے گا۔ بلے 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 بلے۔ او لک دوالے باہاں، ہن اوکھیاں ہو گئیاں راہاں۔ لو جوڑ پا کے، او ڈھاہ کے اتے بہن والی گل کرتی آ۔ او چکے جام دیاں سینکڑاں دا ویلا ٹک ٹک کر کے بیت گیا۔ پوائنٹ جاپھی دے کھاتے۔ بھٹی ایدھر آ، تیرے واسطے مان، تیرے واسطے ہون گے پیسے ساڈے سٹیج توں، ساڈے مکھ، ساڈے پردھان، ساڈے مہمان، کھلے نوٹاں دی کردے ہوئے بارش۔ سرے دا جپھا لایا کہندے عمر بھٹی نے، پہلے میچ دے وچ وی نظارے وکھرے کرائے آ۔ دوئے پاسے رانا زبیر ایکم کردا ہویا ٹرائیاں۔ اویس بسرا، اکو ہی ہاف 15 منٹاں دا کھیڈیا جانا۔ اکو ہی ہاف کہندے 15 منٹاں دا کھیڈیا جاوے گا۔ چل وی بسریا، پا ذرا کبڈی۔ اج کہندے فلڈ لائٹ ہی میلہ بنیا ہویا۔ لو اویس بسرا نچدا ٹپدا۔ حسن جٹ ایدھر آ۔ کڈے مزے نال لت دتی اوئے۔ تھک گیا، اینی دیر کبڈی پاؤندے آ۔ اودھر کی ہو گیا؟ او کہندے چکے جام ہو گیا دوئے پاسے۔ کیہڑا جاپھی کہندے کردا ہویا ٹرائیاں۔ ہاف ہوئی فریاد تاری دا کہندے شیر۔ میچ کہندے سرے دا، ایہہ ہر سال ہی میلہ کروایا جاندا۔ استاد عمران ڈی سی دی کیتی ہوئی محنت بولدی آ۔ استاد عمران ڈی سی نے کہندے اج دھن دھن کرواتی آ۔ اج چار چوٹی دے کلب اکٹھے کیتے آ۔ لو عمر بھٹی، بھٹی، بھٹی کرواندا ہویا، بلے۔ ہائے اوئے ربا۔ بلے۔ پوائنٹ رانے جنید دا، پوائنٹ کہندے ریڈر دا۔ او بھائی، کی منڈی لائی ہوئی آ، باہر آ جاؤ یار، جنہاں سندا تے باہر ہو جاؤ، جے نہیں سندا تاں وی باہر ہو جاؤ۔ چل وی گبھروآ، حسن جٹ، موہرے کہندے شانی، او شانی گجر 309 بھیکھی والا شیر۔ او کروائے گا بلے بلے لگدے ہوئے زور۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ کہندے ہاف ہوئی فریاد میدان دے وچ کہ اک اک پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں ویکھے اوہی کنی پیا بھندا۔ تیرا نئیں او جوڑ بسریا، ایہہ جگ سارا مندا، ایہہ جگ سارا مندا۔ چل وی، او لاہ کے ماریا، جیویں کہندے ٹرک توں پٹھان بسترا لاہ کے ماردا، او بسرے نے لاہ کے ماریا۔ صدقے او بسریا، صدقے۔ ہاف۔ لو بھرا، 1 منٹ the time رہ گیا میچ دا۔ چل وی دوئے پاسے۔ لو اذان دا احترام جی۔ جی او فوجی۔ شہزادہ فوجی۔ کیونکہ میں ایتھوں چھڈ دیندا نا، ٹائم لنگھ جاندا ہوندا۔ اللہ دی قسم، اللہ دی قسم۔ لو، کر لو ریکارڈ۔ کتھے دا بندہ؟ سانوں بندہ ہی ہن نظر آ رہیا۔ اچھے۔ بچہ۔ آ لے۔ جپھا کی نشانی نے میں بھر لیا۔ آہ دیکھن والی اے۔ او بھائی، کی میلہ لایا یار۔ میچ اک ہور کراؤنا سی اسیں تہاڈا کر۔ نکل، نکل۔ بھلے وڈا میچ اک ہونا سی ہور۔ او گیا منڈا۔ او نا، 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 منڈا گیا۔ دونیں ٹیماں سٹیج تے آ جاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ۔